تک منہ منگیا اینا منندا تے حسین دا جگر جگر ہلایا میں صدقے تک منہ منگیا تک منہ منگیا حسین لاؤ جگر جگر حلال میں اچانک اپنا رخ بدلے مصرع میں نہیں پڑھیا میں تیرے چہرے پڑھن اے ترونو میں جتنے فضائل پڑھا کام میں جڑی پردے چا باندھی او اکبر کروانا اکبر دا قاتل اکبر دے سر علی سانگ چاو کے دربار چاہے ماں ڈٹھائے یزید کمینہ تخت بیٹھا توں تا پیادا اکبر دا قاتل دربار جی آیا تے یزید نے آو گل لایا تیک منہ منگیا انعام دینا تے حسین دا جگر جگر ہلایا یا حسین میری کل شاہی اودا والدا مل نہیں چیسا اگ دے نال لہایا جی بر گیا ہیٹ پلندی رہی تے نو نو میل میل ٹرایا اتی آئے ہنج کسی دے بس دی بات